کوئی نہیں. حضرت میرے بیٹا اج کوشش کر کہ اپنے آپ نو ٹھیک کر. حضرت دوستا جد موت دا وقت نزدیک آوے تو انہاں دنوں دے اندر نمازی ہوئے تو داری رکھی ہوئے سر تے ماما سی بنیا ہوئے پوری تیاری کر کے تو بیٹھا ہوئے تو پھر ویکھ مزہ آندا جا نہیں آندا. پھر مرن دا مزہ آندا. جس طرح موت کی ہے موت ایک پل ہے بندہ تے رب دے وچ ملاقات بندے تے رب دی ملاقات دا نام موت. جس بچے نے سبق یاد کیتا ہوئے وہ بچے نے سکول لے کے جاؤ علی ابو دی گڈی کھلوتی نہیں ہوندی تو بچہ گڈی دے بوا کھول کے پہلے ہی اندر گیا ہو نہ نہیں گیا آندا. تو جس دن پرچے ہون سبق یاد نہ کیتا ہوئے وہ تو پچھلے تو نہیں اٹھدا اٹھدا نا. جڑا اللہ دا تابع دار رہے گا اللہ دا فرما بردار رہے گا وہ موت کو نہیں ڈرے گا. وہ تو کہیں گا ہاں مینوں مل حضرت. جس بندے دا دل سخت ہو گیا ہوئے اس نو چاہیے کہ وہ موت نو یاد کرے. دل دی سختی واسطے وظیفہ کی ہے موت نو یاد کرنا. حضرت کلے ہو کے بہ جا بتی بند کر کے ذرا سوچ کے میں مرنا میں مرنا تو پھر ویکھا تیرا دل دی نرمی برقرار ہوندی ہے یا نہیں ہوندی. میرے دوست نہ کہ کتھے گئی نہیں وہ گھر دے جنہ واسطے پاپ کمائی نہیں جڑے کہندی سی مراں گے نال تیرے اج انہاں وی باریاں ماریاں نہیں. جڑے کہندی سی رواں گے نال تیرے اج انہاں وی بازیاں ہاریاں نہیں. ہیں کوئی نہیں جاندا کلا مردا کوئی نہیں مردا کسے واسطے آپے مرنا. تو میرے دوست اتھے تے تو آیا پرونا مہمان ہے چند دن دا زندگی گزار کے جا کہ کل نو کوئی یاد کرے. اصل وطن اوے او وطن ہے جتھے تو آیا سا. غلطی ہو جاندی ہے ہر بندے کو غلطی ہو جاندی ہے اپنی غلطی نو معاف کرنا اللہ کو معاف کروانا یہ مردانگی ہے. ایک چھوٹا جا لفظ ہے سوری کوئی چیز ٹوٹ جائے کسی بندے نال ٹھڈا لگ جائے کون لگ جائے تو گورا کہندا سوری کہ یار معاف کر دے. ایک چھوٹا جا لفظ بندے نال بولیا جائے تو بندہ راضی ہو جاندا مائنڈ نہیں کرتا تو یہ لفظ جس لیے رب نال بولیا جائے تو رب بھی معاف کر دیندا. گناہ لکھنے والا فرشتہ اپنی قلم روک دیندا نہیں لکھتا کہ شاید بندہ گناہوں دی معافی مانگ لے تو میں کاغذ کالے نہ کرا. بیٹا اج اگر تم جوان ہے تو کل بڈھا ہوئے گا تو کل بڈھا ہوئے تو پرسوں قبر چوئے گا. ہر بندہ مرن تو بعد جوان ہو جائے گا. بڑھاپا اس دنیا دی علامت ہے جوانی اس جنت دی علامت ہے. بیماری اس دنیا دی علامت ہے تندرستی جنت دی علامت ہے. اللہ دی تابعداری جنتیاں دا کام ہے. اللہ دی نافرمانی جہنمیاں دا کام ہے. اے تے میرے بیٹا اپنے آپ نے اس طرح بنا کہ تو جان لگیا جڑا تیرا بھانڈا خالی نہ ہو. انہاں کیا ویلی نہ بے اللہ اللہ کر دی رہے خالی بھانڈا بڑھ دی رہے ویلی نہ بے. اتھے آج دنیا تے آیا نہ کہ دم دم نال ذکر کرا. ادھری سانس ہے نا سانس ہر ساہ دے نال تو نو یاد کر
جدو ہر سان والے نو یاد کرے گا تو پھر اے چرخا اے در بابے بلے شاہ نے اس چرخے نو کیا اے نو لکھا چرخا جڑا نا کی اے سانس جاندا اے پھیپھڑے چ دوجے پھیپھڑے چ واپس آندا پھر جاندا پھر دوجے تے واپس آندا انج گھمدا سانس تے چرخا وی انج گھمدا نا سجڑا چرخے تے گھمنے دے نال سوتر بنائی جائے وہ کامیاب ہے تو جڑا خالی چرخا گھمائی جائے انہوں کو فائدہ آیا ہے کوئی فائدہ نہیں نکر دام دام نال ذکر کرا تیری آسان غور فکر حضرت بیٹا آخری بات جدو بندے نو مرن تو بعد قبر چ رکھا جانا نا تو قبر بندے نال مخاطب ہوندی کہ بندیا تینو اپنے تو بڑا مان آیا بڑا تو مکھی نہیں بہن دینا اپنے اتنے اج مٹی پی ہوئی ہے تیرے تھے تیری آکر ساری دی ساری دری دی دھری جائے گی تو ادھر مخاطب ہوں کہ تو گناہ کر کے میرے پیٹ چ آیا تو میں تینوں نہ گناواں دی سزا داں گی تو اگر نیک ہوندا تو تو نیکی کر کے میرے پیٹ چ آیا تو میں تینوں تکلیف نہیں کرن داں میرے آقا نے فرمایا کہ قبر ہر بندے نوں دباں دی جڑا بندہ بھی مر جائے قبر ہر بندے نوں دباں دی نیک بندے نوں اس طرح دباں دی جس طرح ماں اپنے بچے نو سینے نہ لاندی ماں سینے لا کے بچے نو دبائے انج کر کے بچہ روندا ہے نیک بندے نو انج دباندی تے گنہگار نو انج دباندی ہے کہ سجی پسلی کبھی پسلی جانے وڑ جاندی ہے او دا جسم انج ہو جاندا بالکل کریکٹ ہو جاندا ہے او دا وجود ٹوٹ جاندا ہے انج قبر دباندی ہے گنہگار بندے نو میرے دوست در اس وقت تو جدو قبر تین دبائے چھڑ دے اپنے آپ وہ کہتے نے سنڈا پنج تین پاک دے نام دا چھڑے ہے ان پنجا لا دیتا کوئی بندہ اس نے کچھ آخدا کچھ نہیں آخدا تو اے تیرے اندر سنڈا پھر جانا یہ نام دا چھڑ دے پھر ویکھا موجاں ہوندیاں نہیں ہوندیاں